حضرت سیدنا موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام سفر فرما رہے ہیں. سفر کردیاں آپ فرماندے نے مینوں تھکن محسوس ہوئی. میں اللہ دی بارگاہ وچ عریضہ پیش کرنا کیونکہ نبی دا تعلق ڈائریکٹ اللہ دے نال ہے. اللہ دے پیغمبر نے عرض کی مولا مینوں تھکن محسوس ہے, کوئی سواری چاہیے. فرمایا میرے پیارے کلیم اس پہاڑی دے پیچھے میرا ایک بندہ بیٹھا ہوا ہے, اونوں جا کے آ. ادھر ولایت ادھر نبوت. جدو ولایت نو نبوت دی خوشبو آئی انہیں گوڈیاں چوں سر چک کے عرض کی حضور آؤ کیویں تشریف لے آئے ہو. آپ نے فرمایا میں مسافر ہوں, مینوں سواری چاہیے. عرض کی لاجپال بیٹھ جا میں سواری پیش کر دینا. حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے مینوں خیال آیا جنگل بیابان وچ بیٹھا سواری کتھوں دے گا. یہ پہاڑی دی اوٹ وچ بیٹھا, نہ کوئی ایتھے نگر ہے, نہ کوئی ایتھے گراں ہے, نہ کوئی ایتھے دیہات ہے, نہ کوئی چک تے نہ پنڈ ہے. یہ کتھوں لے آ کے سواری دے گا. اس مرد مومن نے انج نبوت دے چہرے وال اکھاں چکھاں پائیاں. عرض کیتی لاجپالا ذرا بیٹھتے جا, تشریف تے رکھو میں سواری پیش کرنا. حضرت موسیٰ علیہ السلام فرماندے میں ویکھے ایک بادل دا ٹکڑا آسمان تے جا رہا ہے. اس اللہ دے بندے نے شہادت دی انگل اٹھائی, اٹھا کے کہنے لگا تھلے آ جا مینوں سواری دی لوڑ ہے, تھلے آ جا مینوں سواری دی لوڑ ہے. او جڑے ویلے تھلے آیا سواری دی شکل اختیار کر گیا. آپ فرماندے وکلم اللہ موسیٰ تکلیما. مینوں خیال آیا اللہ نال تے گلاں میں جا کے کرنا وا. اے کون ہے جڑا پہاڑی دی اوٹ وچ بیٹھ کے اللہ نال یارانہ لائی بیٹھا. نعرہ رسالت, نعرہ حیدری. اے کون ہے جڑا پہاڑی دی اوٹ اندر بیٹھ کے اللہ نال یارانہ لائی بیٹھے. حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے سواری تے بہنا تے بھول گیا. میں پوچھنا تو کون ہے, اجازت ہوئے تو گل کر دیا. اس عاشق نے ہاتھ بن کے عرض کی حضور پہاڑاں وچ بیٹھا ہی ایسے واسطے کہ مینوں پتہ لگے میں کون. اے خلوت ایسے واسطے بیٹھا وا کہ مینوں پتہ لگے میں کون. میرے پیرے باہو نے ادھر نقشہ بیان فرمایا. جی میرے خیال ہوں تسی تھکے ہو نا, کیوں ہاتھ کھڑے کرو ہوں والا جڑے اکے ہو. سبحان نہیں میں کدو آخیا اتوار میں تے گل ہی نہیں کوئی کیتی جمعرات والی. میں تے صرف تانوں اجے پوچھنا پیا. عزیزم کہہ رہے سن بڑے آئے نے ٹر گئے نے. میں نہیں اصل وجہ ہے یار بھی کھرے کھرے رکھ کے گل دوڑنا. جنہوں دی قسمت سرکار دا ذکر ہے انہیں سننا ہی سننا ہے. میری سرکار نے فرمایا اے تن رب سچے دا خجرا وچ پا فقیراں وفی الپتکم وچ پا فقیراں چاہتی ہوں نہ کر منت خواج خدر دی تیرے اندر آب حیاتی ہوں پر ذرا شوق دا دیوا اے بالیاں دے رے مطلبی یار کھڑاتی ہوں جڑ مرن تو پہلو مرگ نی کامل باہو نہ حق دی رمز پچھاتی ہوں. حضرت سیدنا موسیٰ علیہ السلام نے فرمایا تو کی کرنا تو کون. ماشاءاللہ بابا بلے شاہ صاحب قصور دا تاجدار اسے گل تے بحث کر دینے کی جانا میں کون. وہ تو اڑے نا گل کرنا سبحان اللہ کی جانا میں
اے سونا پین پوشاک آیا آدم اپنا نام درایا بن بیندا نبیاں دا سلطان. سبحان اللہ. حضرات محترم ذرا آپ نے پوچھا کی کرنا؟ عرض کیتی لاجپال عبادت تو بعد صوم و صلاۃ دی پابندی تو بعد کی کام کرنا ہے؟ عرض کیتی حضور 40 سال. کنے؟ 40 سال. ساڈے مسلمان دے 40 دیہڑے نہیں لنگدے. 40 سال. کنے؟ 40 سال. بولتے چھڈو. 40 سال میں اپنی ماں دی خدمت کیتی. جڑے ویلے ماں دے فوت ہون دا وقت قریب آیا میاں صاحب فرماندے نے ماں مرے تے ماں پہ مک دے تے ویر مرن کنڈ خالی باپ مرے محمد بخشا ماں مرے اے محمد بخشا کون کرے رکھوالی ماں مرے تے ماپے مک دے ویر مرن بیڑا ویلا باپ مرے محمد بخشا مک جاندا جے میلا. حضرات محترم اگے چل کے میں عرض کرنا وا حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا تو کیڑا کام کرنا ہے؟ عرض کی تیلا جپال 40 سال مکمل میں ماں دی خدمت کیتی ہے. مسلمان سینے تے ہاتھ رکھ. آپ کہندا پیا حضور جدوں میری ماں دے فوت ہون دا وقت قریب آیا میری ماں نے فرمایا بیٹا آ میرے سینے نہ لگ جے چھاتی وچوں دودھ پیندا نے آوے پترا ذرا جاندی واری پردیسن ماں نو کلاوے وچ لے لے. اے موسیٰ علیہ السلام نال گل پیا کردا حضور میں ماں دے سینے تے اپنا منہ رکھیا پچھو ہونا پترا کھلو پچھو ہونا ماواں کھلو جڑیاں آخری واری اپنے سینے تے اولاد نو لٹا لیندیاں نے اے لمحہ عنوان ہے. آپ کہندا عرض کیتی حضور جڑے ویلے میری ماں نے مینوں سینے تے لٹا کے انجا آسمان ول ویکھ کے کہندی نیلی چھت دیا مالکا انہیں 40 سال تیری رضا دی خاطر میری خدمت کیتی آ مینوں پہلی گل دس جہنم دی اگ حرامی کہ نہیں گل کر میرے نال. ویخ ماں دا کتنا وڈا دا ہے گل کر میرے نال ندائی میری بندی جہنم دی اگ ادا دے حرام اے بخشیا ہوئے. پھر عرض کی میرے مال کا 40 سال دی خدمت دا صلہ میں کچھ نہیں منگدی یہ نہیں عرض کرنی ہے جدوں بھی میرا بچہ کوئی دعا کرے اے دی دعا ٹالی نہ. عرض کی لاجپالا میرا کوئی کمال نہیں اے میری ماں دی مہربانی ہے ہاتھ میں چکنا وا قبول کر لے دے. حیدری حضرت شان مصطفیٰ